آؤ محبت دے نال دو جملے میں سناواں۔ او کیڑا نقص تساں نبی وچ ڈٹھا، کیڑا نقص نبی وچ ڈٹھا، تے نسبت نبیوں توڑی۔ او کیڑا نقص نبی وچ ڈٹھا، تے نسبت نبیوں توڑی۔ نسبت توڑ مدینے والوں، نسبت توڑ مکے والوں، نسبت توڑ محمد والوں، کیوں غیراں دے ول جوڑی۔ اگر سانو نبی پاک علیہ السلام نال پکی سچی محبت ہوندی تے رب کائنات دی قسمیں میں بے شمار تقریراں دی اندر خطبات دی اندر اے اعلان کرنا، او لوگوں بزرگاں دی بزرگی بے شک بجا ہے۔ ساڑھے اے بزرگ جڑے نے ماتھے دا جھومر نے، اے بزرگ ساڑھیاں عزتاں نے، اے ساڑھے احترام دی جگاتے نے، لیکن بات دین دی اندر جدو منی جائے گی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بات منی جائے گی۔ رب کائنات دی قسمیں کوئی بھی محدث ہوئے، کوئی بھی مفکر ہوئے، چاہے کوئی صحابی رسول ہوئے، صحابی رسول دی اگر کوئی اپنی بات ہوئے، اس بات دے اتے غور کیتا جائے گا، فکر کیتا جائے گا۔ امام دی بات ہوئے او دے تے غور کیتا جائے گا، فکر کیتا جائے گا۔ محدث دی بات ہوئے او دے تے غور و فکر کیتا جائے گا۔ لیکن ایک کی ہستی ہے کائنات دی اندر جے دی پہلے بات نو منیا جائے گا، غور و فکر بات دی اندر کیتا جائے گا۔ پہلے نبی پاک دی محبت دا انداز اپنائیے کہ نبی پاک دی ہر ایک حدیث چاہے وہ ساڑھی عقل دی اندر آئے، ساڑھا دل انہوں تسلیم کرے، ساڑھا معاشرہ انہوں تسلیم کرے، ساڑھی برادری انہوں تسلیم کرے، ساڑھی جماعت انہوں تسلیم کرے یا نہ کرے، لیکن نبی پاک علیہ السلام دی حدیث آمنا وصدقنا جو آپ نے فرما دیتا ہے، آپ دا قول حرف آخر ہے، آپ دی بات حرف آخر ہے، آپ دا فرمان حرف آخر ہے۔ جدوں اسی نبی دی نبوت نو من لیا، پھر رب کائنات دی قسم ہے اوے تسی سانو کہیں دیو فلاں بزرگ دی بات من لو، فلاں دے لڑ لگ جاؤ، فلاں دی بیعت کر لو۔ اوے اسی تے نبی دے مقابلے چ امام ابو حنیفہ دی بات انہوں نہیں منیا دین دے اندر۔ اسی تے امام مالک رحمت اللہ علیہ، کون نے امام مالک؟ جنہاں نے ساری زندگی مدینے دی اندر جتی پا کے سفر نہیں کیتا، پیدل نہیں چلے، کدرے میرے نبی پاک دے قدماں دے اتے جتی والے قدم نہ لگ جان۔ اے محبت ہے، اے انداز ہے اونا دا اپنا اپنا۔ اونا نے اس قدر نبی پاک علیہ السلام نال والہانہ محبت کی تھی۔ یہ مولانا